الموت قدح كل نفس شاربها الموت قدح كل نفس شاربها والقبر باب كل نفس داخلها اور بندیا موت ایک ایسا پیالہ جیڑا ہر ایک نے ہر زی روح نے پی کے ہی رہنا تے قبر ایک ایسا دروازہ جدے چو ہر ایک نے لنگ کے ہی رہنا ایدے تو بغیر گزارا نہیں تے ایدے تو بغیر چھٹکارا نہیں میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال اپنے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرما رہے ہیں اللہ فرمان دینے کل نفس ذائقۃ الموت ہر جی نے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا موت دا پیغام جیڑا آ کے رہنا تے ہر ایک نے او دے نال ہم کنار ہو کے رہنا ہے ایتھے تے امیر آئے تے چلے گا غریب آئے تے چلے گا اعلیٰ آئے تے چلے گا ادنا آئے تے چلے گا حاکم آئے تے نہیں رہا محکوم آئے تے چلے گا رائی آئے تے نہیں رہا رعایا آئے تے چلے گا اور یار تے بڑے بڑے عظمتاں تے شانہ والے آئے تے چلے گا تے اللہ دے نافرمان بھی آئے تے چلے گا یار دنیا دے نقشے تے کتے نظر دوڑانا میں قربان جاواں تے خلیل اللہ آئے تے چلے گا ذبیح اللہ آئے تے چلے گا کلیم اللہ آئے تے چلے گا ایتھے اللہ دیا نافرمانا دی ایک لمبی فہرست فرعون جیسے بدبخت آئے تے چلے گا حمان شداد تے نمرود جیسے بے ایمان آئے تے چلے گا ادھر اللہ دے پیارے ادھر اللہ دے نافرمان نے اے فیصلے تے کل قیامت دے دن دربار الہ دے اندر ہونے نے اللہ دے دربار دے اندر فیصلے کیتے جانے نے تو ایوے دنیا تے دل لگا کے بہ گیا تو سمجھنا کہ میں صداوا ایتھے رہن واسطے آیا وا میں اجے تے ہون جناب کاروبار شروع کیتا اجے تے میں بڑا لمبا عرصہ گزارنا نہ میرے بھائی ایک ویلا آنا کہ موت دے آہنی پنجے تیرے میرے تک پہنچ کے رہنے نے اور مولانا فرما دینے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہویو اے بندہ ہو کے رب دا تو رب کولو دور ہویو اے سوچ ہون تو بھی اپنا نفع نقصان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے تے کدی خیال نہیں ہو کیتا بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا
بڑے بڑے راجیاں موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا تے ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان